جڑیو جی اکھیں نبی دا پتر سونا نہیں جیوے تیجا اکبر سونا کیا دیا میرے پالن علی ماں میرے زانت پہ رکھ لہیا بی بی آدھی اکبر تو ہی ہاتوان قاسمت بن کے آدیا میں تیرے امیر بھیرا دا پتران بی بی آدھی تو ہی ہاتوان وطن آلے اتری ہاتھ جوڑ کے آدن تے لہاوی کون بی بی آدھی آج میں کو لہاوے جائیں بازار لہاوے آدھی آج میں کو سجاد لا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ مولا مقان قبول میں بسم اللہ کران سمجھ گئے ہو میں اپنے مقصد تے آماں لہ پئیاں نلی دیاں دھیاں دریا دے کنارے تے خیمے لگ گئے میں نہ پڑھدا جب بطول دا بچڑا جنگل دی سیر واسطے کی میں ٹرے میں یوں کچھ پڑھدا سیدہ دے عباس لگا ون بنی اسد قبیلے دے سردار دا نام اسحاق کے ون بزرگ کو آگ میرا سردار پیا سدیں جنا غازی بنی اسد قبیلے دے دروازے تے آئے لوگ کٹھے تھی کہ میرے مولا دے سامنے آن کھڑے ایک بید رے کے آدھے اللہ جانے عرش دا وسطہ ہے اتنے طیباس آدھے تو آکو میرا سردار پیا سدیں غازی دے چہرے دو دیکھ دے کے آدھے تیڈائی کوئی سردار ہے سیدہ دے میرا سردار ہے جیڑا جنت دا سردار سبحان اللہ میں بسم اللہ کراں مولا مقان قبول فرما میرا وہ سردار ہے جیڑا جنت دا سردار لوگ کٹھے تھی کہ میرے مولا دے سامنے ان بیٹھے چٹی داڑھی والا بزرگ اٹھے دکھے جملہ تیار گیا آدھے پردیسی بادشاہ کیوں سجائی آئی سیدہ دے جنگل خرید کریں آدھے پہلے دسا جنگل کو کیا کرے سے سیدہ دے آباد کرے سے آدھے گھن دائیے تا پارلا رکبہ گھن پارلا رکبہ سجائیے سونائیے آدھے کتھائیں اچھائے کتھائیں جھکائے سیدہ دے میں کوئی ہوئے لوڑے جیڑا اچھائی ہوئے سبحان اللہ جڑے سمجھ گئے ہو میں کوئی وہ لوڑے جیڑا اچھائی ہوئے جھکائی ہوئے سیدہ دے رقبہ دے آدھے آباد نہیں ہو سکتا رکھے جملہ تے بابا بگو خان بابا مختار صحیح میں دعا گھرنا چاہنا جڑے دردانے لوگ بیٹھے ہو سیدہ دے رقبہ دے بزرگا دے تیرے نال مہمہ لین پرددار نجات چھوڑ اے وڈا ڈرکلا جنگل تھمی نہیں وسدا سیدہ دے میں کو اللہ دے نا تیرے سایہ جی کیا تاریخ ہے بزرگا دے اج دو محرم سیدہ دے جدہ دہمی دی دیگر ڈھل ونجے گھر چھوڑ کے آمیں تھا باغ لگے ہو جدہ باغ دا نام آئے قدمات جھان پائے آدھے باغ دا جو آہدہ ہے تو کوئی حسین ہے سیدہ دے میں کو سجان میں کربلا دا غریب سبحان اللہ سبحان اللہ میں تو رنو کرم بابا میں کربلا دا غریب آدھے غریب کیوں بنیا ودہ ہیں جو شاہی کار اسا تری ریت ہیں جڑے دردانے لوگو سیدہ دین دی عبادی دمیں نازل دواد ہے آدھے کلب اوکھا کم آئی سیدہ دے اسدو بھائی واد دھیان دے ہونا بھائی واد سیدہ دے رقبے دی قیمت دسا بزرگا دے 20,000 دینار سیدہ دے اگر تیرے رقبے چ باغ ہوئے تاں دے 30,000
میرا مولا فرمیندن میں تے کو 60,000 دینار دینا ہوں والے بزرگ دے دو بھیراواں جھولیاں بنائی ہیں ایک آدھے 30,000 میں کو دے بھی آدھے میں کو دے میں بھیراواں دیاں جھولیاں چھڑا کے آدھے غریب کو لٹو نہ دیاں بھیڑی نالے آدھے غریب کا نہ لٹو دیاں دھیا نہ سبحان اللہ مولا مقام قبول فرماوی آخری جملہ پڑھنا بابا جڑے دردانے لوگ بیٹھے 60,000 دینار دے بدلے بابا احمد سے ارشان دے بختومنی بابے دی شاہی ہوئی جڑے دردانے لوگ بیٹھے آخری جملہ تے زندگی دے رومن واسطے کافی بھئی جعفر دعا گھننا مولا دا منظور نظر مدا خان ہے 60,000 دے بدلے جاگیر خرید کی تھی سیدہ دے عباس میری بہن کو آک جاگیر تیرے آن دینا کراواں یا محمد نا بی بی یادی عباس میرے بھرا کو آک میرا آن نوکر میرا محمد نوکر بی بی آدھی جاگیر میرے اکبر دینا کر میرا بھائی والا پوتر سبحان اللہ جے قبر کیس بلین دی نہیں بابا جی جاگیر دا نام بینام اکبر دینا کرایا بینام آلے کاغذات چاہ کے امام دے ہتھ رکھ کے آدھے مولا رکھ گنو تواری اکبر دی اولاد دے کام سیدہ دے دہویں دنی ابرن رے میرے باغ تے لوٹ پہ ونی ہے سبحان اللہ ہن جڑے دردانے لوگ بیٹھے ہو 60,000 والی تھیلی چاہ کے بزرگ اٹھ دا پیا تھوڑا جیاں پردہ علی اکبر دے چہرے تو لکھا ہے دینار علی تھیلی امام دی جھولی چرا کے آدھے اسا تے کو زمین مفت دینے آئے سیدہ دے بچہ تلک آدھن منت کرنے آئے صبح دی نماز دے بعد سب اکبر دی زیارت کرنے آدھن یو جی اکھائے نبی دا پتر سارا نہیں جیوے تیجا اکبر